ابراہیم علیہ السلام دی ولادت دا وقت قریب آیا تے ماں شہر چھوڑ کے ایک غار وچ چلیاں گئیاں کدھرے میرا بچہ ایتھے پیدا ہو گیا تے کدھرے قتل نہ کر دین ماں اس نے ایک غار دے وچ جا کے جنم دیتا ماں دودھ پلا کے اپنے بچے نال پیار کر کے گھر واپس آ گئیاں ابراہیم دی والدہ روزانہ جاندیاں نے دودھ پلا کے آ جاندیاں نے ایک دن دل وچ خیال آیا میں ہن چند دن ٹھہر کے جانا ہے ابراہیم دی والدہ 3 دن بعد گئیاں تین راستے وچ دل وچ خیال آیا کدھرے میرا بچہ اس دنیا تو نہ ٹر گیا ہوئے بھوک دی وجہ نال کدھرے میرا پتر مر نہ گیا ہوئے لیکن جڑے ویلے ماں غار وچ داخل ہوئی ماں بے کی حیران ابراہیم اپنا انگوٹھا پیا چوس دینے ماں نے جڑے ویلے انگوٹھا نکالیا رب کعبہ دی قسم ابراہیم دی انگوٹھے دے وچوں شہد دی تے دودھ دی نہر پیا چل دی ہے ابراہیم دی انگوٹھے دے وچ دودھ دی تے شہد دی نہر چل دی سی اور میں ایک حدیث سے پڑھیا کہ 5 انگلیاں دے وچوں کسے وچ دودھ کسے وچ شہد کسے وچ پانی جنت دے میوے نکل دے سن اچھا بولو ذرا ابراہیم علیہ السلام آپ دے انگوٹھے دے وچ شہد انگوٹھے دے وچ دودھ نکلدا ہے تے ماں نے متھا چومیا پتر نال پیار کیتا روایات وچ آندا کہ ابراہیم علیہ السلام 4 سال یا 14 سال یا 17 سال تک غار دے وچ رہے تے ماں آ کے اوتھے اون دی حفاظت کردی رہی اون دودھ پلاندی رہی اللہ نے کسے کافر دی پہنچ اوتھے تک نہیں جان دیتی جتھے ابراہیم موجود ہے جتھے ابراہیم علیہ السلام موجود نے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ہر دم روے ہر دم روے اے خیال میرے وچے تے ہور نہیں کچھ سجدہ اے جس دیوے نو اوے آپ جگاوے او قد کسے تو پوچھے